تمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد وعجل فرجا قیم آل محمد بارلا ذکر قبول فرما سال میران فرش ادا بچایا خرچ اخراجات لنگر نیاز قبول فرما جڑا ثواب حاصل ہوئے انہاں دے جملہ مرحومین دے روح پر فتح تک پہنچا بالخصوص چاچے قصبر عباس دے روح پر فتح تک پہنچا انہاں دی اماں دے روح پر فتح تک پہنچا قبروں کو روشن و منور فرما اعلیٰ علیین نبی جنت الفردوس وچ بلند مقام نصیب فرما مالک اللہ جت کوئی مومن رکھیے صحت عطا فرما بے رزقوں کو رزق عطا فرما بے اولادوں کو اولاد نرینہ عطا فرما پہلی آخری دعائے زمانے دے امام دا جلدی ظہور فرما اللہ ہمیں میری مرشدزادی دا ویڑا وسپ ہوئے علی حسین شہزادے علی اکبر کو بنرہ بناوے پاک ویڑے دی عبادی دی خاطر صلوات پڑھو اچھی آواز نال اللہم اے سارے بیٹھے ہو صلوات دا پڑھنا عظیم عبادت درود اچھی آواز نال پڑھو اللہم مستے رہو آباد رہو کوئی لمبی مجلس نہیں پڑھنی کافی سارا وقت ہو گئے میں قصیدے تو ہی مجلس دی ابتدا کرنا قصیدہ میں غازی بادشاہ دی عظمت نہ پڑھنا کردگار وفا وفا دا خالق جناب بطول دی دعا انہیں کھانا سے غازی بادشاہ دی عظمت جرت نہیں طاقت نہیں بسات نہیں جو میں دسان جو عباس کون ہے ایک لفظہ دا جے بول پوت دعا کر چھڑا ہے وطنی گھرے میں آدھا ہونا جندے چولے خود بطول سی بے جیڑا علی حسین دے پردے دا نام ہی عباس ہوئے میں اس کی کیا تعریف کرا سلوات پڑھو غازی دے ناتے تمہیں میں حولی حولی دو شیر پڑھ دے چاہ اچھا چلو یہ میں تھوڑی جائیں بئی حولیں جائیں سلوات ایک پڑھو ہو میں الموال پیر دے رتبے ڈسام کیا پہلے ایک ہم نا میں میری جرات نہیں میں الموال پیر دے رتبے ڈسام کیا میں الموال پیر دے رتبے ڈسام کیا سجدے ودی کریں دی ہے عباس کو وفا بس دے رہا سجدے ودی کریں دی ہے عباس کو وفا کون عباس میں ہر ممبر تے گل نہیں کی تھی مدینے تو گھن کے کربلا تک عباس دی عظمت دی گل کرنا مدینے تو گھن کے کربلا تک اگر کتھائیں آل محمد دا کوئی فرد بھی مایوس ہوئے نا یا دکھ آئے علی حسین گل ہکا کی تھی میرا غازی ہے نا توجہ کرنی ہے مرکز عباس اس پاک ویڑے دا توجہ کرنی ہے عباس
عباس ایسی استی عصمت دے ویڑ وچ عباس ایسی استی عصمت دے ویڑ وچ عباس ایسی استی عصمت دے ویڑ وچ ایک منگ دی رہی مسلح تے میری سین سیدہ ایک منگ دی رہی مسلح تے میری سین سیدہ توجہ کرنی ہے منظر بناونے ذہنوں دے وچ دوئیں بھرا عباس قدمہ دو دے دے شبیر عباس دے چہرے دو دے دے عباس دا چہرہ چمس چہرہ چم کے اکبر دے بابے ہی گل کی تھی ہے وہ سناونا چاہنا چم چم کے چہرہ ویر دیا کھے کھڑا حسین چم چم کے چہرہ ویر دیا آکھے کھڑا حسین انہوں یہ جہان تے میری امڑی دی دعا وسدہ رہے یار تو وسدہ رہے آباد رہے میں راضی ہوں اتنا جو بول پی ہیں آخری شعر توجہ کرنی ہے میں پہلے گل کی تھی جو ہر پرددار ہر فرد کو تسلی دیتی ہے تا آخانے عباس ہے فضائل درانگے چھے گل کریں نا وسدہ مدینہ نانے محمد دا بی بی بھرا دے چہرے دی زیارت بیٹھی کریں دیئے ہولے ہولے آدھی بیٹھی غازی دعا مانگ میں اتنے تی جیواں جتنے تی تو جیویں بھلا انہیں عظمت سن کے جو رو پون دیو توجہ کرنی ہے عباس تو دیکھ کے میری سین جڑی گل کی تھی ہے بی بی آدھی ہے ودی الموالے تیرے سہارے تے جین دیا ودی الموالے تیرے سہارے تے جین دیا تیرے ساونال چل دیں میں آلیا دے سا وسدہ رہے یار تیرے ساونال چل دیں میں آلیا دے سا آدھا پیا دو مقتولہ دیا بعد مرن دے نہیں ہویا یکھیاں بنے ایک مسلم پتر عقیل دہا دوجھا بی بی دا بی بی دا دل بند اللہ تیرا بھلا کرے نو کرے چاچا ہزار دفعہ صحیح آدھا پیا دو مقتولہ دیا بعد مرن دے نہیں ہویا یکھیاں بندے ایک مسلم پتر عقیل دہا دوجا بی بی دا دل بند سونا رو پیا یار تو تا ایک
مسلم پوتر اکیل دا دوجھا بی بی دا وسدا رہے یار تو گال اگلی سنیں آؤ بہی کدیاں دھیاں ہائے لاش تیئے ہاتھ رسیاں ویچ پابندے آؤ بھائی بائے دیاں دھیاں پچھ دیاں رہیاں تو کوفہ کتنا جی کرا نوکرہ سے نوکرہ پتر نہیں آتی ہزار دفعہ میں نبی روڑ آباد رہے آئیو میرا اللہ میں تو موسم دی گل شروع کر کھڑا آؤ بھائی کدیاں دھیاں ہائے لاش تیئے ہاتھ رسیاں ویچ پابندے آؤ بھئی بائے دیاں دھیاں پچھ دیاں گئیاں تو کوفہ کتنا سونا رو پیئے حکمین بھی کریں گا نوکرہ چاچا نوکرہ آؤ بھئی بائے دیاں دھیاں پچھ دیاں گئیاں تو کوفہ کتنا وسدا رہے یار تو وسدا رہے آدبیہ وکیل شبیر طبیبی آلیہ دا جدہ ٹور کوفہ دو پیا بہون دیر عباس بھڑے جیاں دے رخسار چمیندہ چمیندہ لیا ہوئے ہوئے اللہ بھلا کری اتنا میں پڑھنا ہا موسم ہے نا کربلا جتنے لتھن نا جتنے کٹھن مظلوم سارے ہیں اے علمت میرا ہاتھ تھے ایک قبر حسین غلافج میرا ہاتھ وطن گھر بزرگ دی قبر دعا گھننی ہے جتنے لتھے جتنے کٹھے مظلوم سارے ہیں مگر ان ساریاں تو وڈا مظلوم جناب مسلم اور شبیر دی فوج دا پہلا شہید ہے مضمون بہت لمبا ہے طولانی مضمون ہے میں سارا نہیں پڑھنا میں ایک حصہ پڑھنا ہے ایک کربلا دے شہداواں چوں پہلا شہید ہے مسلم میں ایک لفظ آکھا نا جو کربلا جتنے لتھے جتنے کٹھے ذکر دی عزت دی قسم بھی کہیں کو مارو نہیں ہے کہیں کو بھیڑ رونی ہے کہیں کو دھی رونی ہے مانو ونجے تو علم تو وڈی قسم ہی کوئی نوے مسلم ایڈا غریب ہے جے کو رومن اللہ کوئی نہ ہائے اللہ تیرا بھلا کرے یہ کوئی تا ڈھیل لگ دی ہے یار غریبوں دے رومن تے کوئی سال لگ دن کوئی مدتاں لگ دی ہیں ایڈا غریب جے کو رومن والا کوئی نہ بھیڑ بھیرا بیٹھے ہن کٹھے بھیرا رونے بھیڑ پوچھس کیوں رونے شبیرہ دے بھیڑ میرے نال ہن چار علی اگر چارے نال ہوئے نا بھیڑ میرا مشن مکمل نہیں ہوندہ علی دی دھیا دیا پہلے ڈس کیڑا کیڑا دیکھ سو میرے سمجھ ضرور آسی شبیرہ کے بھیڑ میرا بھیرا حنفیہ میرا بھیرا مسلم تریجہ علی شبیرہ میرا بھیرا عباس ای میلے رات دے بیٹھے تا غریبوں دے دکھاں دی کہانی سن کے رومن واسطے ہونا شبیر جا چوتھے علی دا نا نہیں چاہیا ہنجو لڑ پئین بھیرا دی ڈاڑی چوم کیا دیئے چوتھے علی دا نا نہیں چاہندہ جدا کسنا نا نہیں چاہندہ بھیڑ دی میلی چادر چوم کیا دا بیٹھے بھیڑ انہا تو گھٹ میڈا سجا دی نہیں بھلا ہونے یار بھلا ہونے اگر چارے نالوں میں نا میرا مشن مکمل نہیں ہوندہ
بی بی آدھی صلاح پوچھئے ہی مشورہ دینی ہے پہلے یہ دسا وانڈ کرے سیں شبیرہ کے جی میں توں آگ سیں پیچھے علی دی دھی آدھی ہک بھیج چا مدینے بے کچھ بھیج کوفے شبیر تو مردیں میں مستورا علی دی دی ہولے ہولے آدھی بیٹھی ہک دا زامن تو پہ وانج دوجی دی زمانت میں آلیہ دینی ہے بھین کو پوچھے کوفے مدینے کے کو بھیجوں حنفیہ کو صد مارس محمد حنفیہ دوڑ کے ہے جی سردار شبیرہ دے تڑے علمی چے جو 12,000 خط کوفے لندہ آیا ہو شبیرہ کے جڑا آخری 500 خط ہے نا اندے چے ہکا گل لکھ دے ہیں اگر کوفے نہ آئے ہو تو بروز معاشر تڑے نانے کو گلہ دے سوں شبیرہ کے میں کو کوفے لندے اعتبار کوئی نہیں میں تے کو اپنا وکیل تے سفیر بنا کے میں کو کوفے لندے اعتبار کوئی نہیں میں تے کو اپنا وکیل سفیر بنا کے کوفے بھیجے نا میں نے مسلم ہولے ہولے دیکھ کے دکھڑے سرداری تھوں اجازت نہیں میں تو لگا ونیا میں لفظ ڈھیر سارے چھوڑ کے تے اپنے مقصد دے قریب آمنا چاہنا ذکر دی عزت دی قسم شبیر کو جڑا سنے نا جو آنکھیں سی تھوں لگا ونیا اکبر دا بابا رو کے آدھا بیٹھے نہیں وانج دھیاں پتروں کوئی مل میری بھین کوئی مل مسلم اپنے خیمے آئے اکھا نہیں ساون دے بدلیں ہائیو میرا اللہ میں دو ہنجوں اپنے کیتے پننی ہیں کوشش کڑا کریں نا جو میری ہی کہاں جا ونجے جو میری بخشش دا ذریعے تھی ونجے ذکر دی عزت دی قسم جنا اپنے خیمے حیات دی ملکہ مستور روندہ نٹھائے بی بی ادھیے کیوں مدر روندے مسلمہ کے سردار تو حکم ملے میں کوفے ونجنے کوفے دا نام ہے علی دی دھی ادھی انکار تا نہیں کیتا بی بی ادھی انکار نہیں بھی کیتا مسلم دیکھ کے ادھی کی میں انکار کر رہا حکم امام ہے انکار دی گنجائش ہے کوئی نا بزرگاں دے ہوندین الویندہ زوجہ نال رہی ہے دیدہ چھوٹے پتران دو رہی ہے جنا پتران دو دیدہ کھڑا آئی نا وارث دی مرضی سمجھی اس دیکھ کیا دی مالک نے مسلمہ دے ماں دی مامتا بلند ہوندی ہے پیو دی اوکھے سوکھے نبھویں دی ہے ماں دی نہیں نبھ دی جڑا آنکھیں سنا ماں دی نہیں نبھ دی پیچھے دیکھ کیا دی بیٹھی اللہ جو چھی دیتے نہیں وانڈ کر چاہ کچھ تو نال گی دی وانی کچھ میں گھن ویسا پیچھے مسلم آدھے جے ایڈا بلند حوصلہ رکھ دی نا دا وقت محمد تے ابراہیم دی تیاری کرا اولاد لے ہو جو رو پو تا پہلا لفظ پیا دا تو نے روان کان میں آدھا ہونا ہر ممبر تے اجا پانی لفظہ ہائی علی دی دھی کو خوشک چوٹیاں تر کیتی ہیں اس کنگیاں کیتی ہیں اس چھوٹے دے گل چولا پوائس تے وطلہ ہے اس دیکھ کیا دی بیٹھی وڈے دو دیکھ بیٹھا لال پویندہ کیویں تے لہیندہ وقت وڈے دے گل تنیاں بدیاں نے اس چھوٹے کو دیکھ کیا دی بیٹھی لال دیکھ بیٹھا تنیاں بنہیندیاں کیویں تے کھولیندیاں تیار کیتا پترنگا مسلم دے ہاتھ تے ہاتھ رکھس میں بالکل وین دے قریب آ گیا امان میڈی حوالے اللہ دے ٹر رہی مسلم پہلی روایت ہے جو 40,000 بندے بیعت کی تھی 80,000 تک لکھی نے بیعت مسلم دے ہاتھ شبیر دی بزرگاں دے ہوندے ہیں 40,000 رہی 18,000 رہی یا 80,000 آدھے ہوندے ہیں یہ بیعت 8 ذی الحج دی صبح لے دی نماز تک مکمل رہی آئی جدہیں دین دی مغربین دی مسلم نماز پڑھائی ہے نا تو مسلم دے پچھو 5 بندے باقی ہیں تیری غربت تو قربان ونیا اوہی نماز دی حد تک جدہ پیچھا تے مڑ کے ڈٹھے سو 5 ٹھر گئے پیچھے آسمان دو منہ کر کے آدھا بیٹھے میں ڈالا ہون میں غریب ہاں ہون میرا کوئی نہیں رہا مسجد اچ بیٹھے دو اعلان سننس پہلا اعلان ہوئے کوئی کوفے دا وسطہ مسلم کو پناہ نہ دے وے جیڑا پناہ دے وے انہیں گھر جلا دے انہیں اکھیں دے دیں اولاد قتل کر دو سارے لعنت کرو نہیں یار نہ تے دو جا اعلان ہوئے مسلم جت لبھے قید کر کے دربار گھننا چھوٹی اولاد علیہ میں ایک منظر بناونے تو ذہنے چجا دے سے تری ہنج ضرور آسی جت یاد آسی تری ہنج آسی سچین نہ بیٹھے مسجد بیٹھا امت رسول دی آ گئی
مسجد دی حرمت نراسی غریب سوچے جو میں مسجد چھوڑا بزرگ آدھے انہیں سجے ہاتھ دی انگل نال وڈے کو لئی ودے کھبے ہاتھ دی انگل نال چھوٹے کو لئی ودے ایڈی وڈی آبادی اچ کوئی یو جیاں در نہیں جت ون کے مسلم پناہ نہ منگی ہوئے ہائے میرا اللہ کوئی یو جیاں در نہیں جت مسلم پناہ نہ منگی ہوئے جتھا پناہ منگ دے در دروازے تے آواز نہیں دے ہر بندہ اندر کھڑ کیا دے مسلم جلدی کر سارے دار تو ٹور آئیں ہائیو میرا اللہ مسلم جلدی کر سارے دار تو ٹور آئیں تھک گئی غریب کوفے دے قاضی دے بوئے تے آئے کنڈی ہلائی اس قاضی اندرہ کھڑے آدھے کون ہے رومن تا مقدر دے یار میں کوئی زورا نہ روا سکنا تے کو جڑنا کسی کون ہے غریب آدھے مسلم قاضی آدھے کیویں آئے غریب آدھے پناہ منگنا قاضی آدھے جلدی کار میڈا دروازہ چھوڑ اس لئے مسلم دا متنال تاک دیوان لگیا اولے آدھے قاضی کلمہ کہیں دو پڑھ دے آدھے مدینے آلے محمد غریب آدھے تے کوئی دا واسطہ دینا ڈسا تڑی اولادی آدھے مولا اولاد غریب آدھے قاضی ڈسے پیاری لگ دی یا نہیں آدھے مولا پیاری لگ دیئے غریب آدھے قاضی تے کو وطن تے پیاری ہے میں کو پردیس چ پیاری کوئی غریب آدھے قاضی اکھی نال کیویں مرین دے دیکھا اللہ بھلا کری یار اللہ بھلا کری جڑا کسی اکھا نال کیویں مرین دے دیکھا قاضی آدھے کیا کرا غریب آدھے قاضی میری جوڑی کو پناہ دے قاضی آدھے گلتا برابر ہے تے کو پناہ دے یا تیری جوڑی کو پناہ دے غریب آدھے قاضی میں جوڑی تو دور ہونا چاہنا قاضی آدھے چاہنا کیا ہے غریب آدھے قاضی تو تاک دا بوا کھول مائلہ کو اندر بھیجینا غریب آدھے جدے اندر آولیل تو دروازہ باندھ کرے آدھا کڑا تو تاک دے ویلک چڑے کے مائے ٹور پوسا آدھے جدے سامنے علی گلی دا موڑ ونیا دار کھول چھوڑے غریب آدھے وادیے دیانے لیلہ دا نصیب جانے غریب آدھے اکھی نال کیے مرینہ بھلا ہوئی یار بھلا ہوئی سونیا کر چھوڑی ہے قاضی آدھے اتنی دیری پناہ نہ دے سنگدہ ہن دعا منگی کرو شالا بندہ بے آس نہ ہوئے درجات بلندوں ان میرے باب مرحوم دے ہوئے تو ایک دعا منگ دے آئے آدھے المومن دعا منگی کرو اگر پردیس چکے جوان کو دکھ ویڑ آدھے کلا ہوئے تنی بھیندہ رہے ویندے شالا چھوٹی اولاد نال ایڈا بے واسی ہے غریب باندھا مٹی تے بائے گیا ہے وڈے کچھ ایسی ہاں نہ لائے سوا تو چھوٹے کچھ ایسا غریب ہوئی گلی دے مارتے آئے جیڑی گلی دا قاضی کنواں کاسا غریب دے قدم رک گئے لاسمان دو رخ پھر گیا ہے آدھے میڈا اللہ تکوالیہ دے سفران دا واسطہ آدھے میڈے پترہ کو نیندرہ ونیا میں گلی سما کٹورا بھلا ہوئی یار نہیں روانا دا تکو ہے غریب آدھے میں گلی سما کٹور ونیا اور ذکر دی قسم بزرگا دین اجا دعا نہیں مکی یا دعا بھی روان دیا کم باندھو یہ غریب باندھا مٹی دے اور شریف وڈے کو آنالو جدا کر کے مٹی تے سمائے سا نال چھوٹے کو سمائے سا بڑے دیہا
ہاتھ چاک چھوٹے دے سیلے ترکلے آج میڈا لال کلیان بھی سمدھا آج کلیان نہیں کھاندے آئی دیا پارتا تتیری مانے بارہلا چودہ دی عزت دواز سے ذکر پاک قبول فرما خرچ اخرجات لنگر نیاز قبول فرما مالک اللہ جڑا ثواب حاصل ہوئے ذکر پاک دا لنگر نیاز دا تیری پاک بارگاہ دے وچ جڑا ثواب حاصل ہوئے بانیان دے جملہ مرحومین دے روح پر فتو تک قبروں کو روشن و منور فرما اعلیٰ الیین دے جنت الفردوس بلند مقام نصیب فرما مالک اللہ اس آستانے کو تاکہ میں قیامت بعد و شاد فرما اس بارگاہ دے بانیان معاونین مؤسسین کو مالک دن دگنی رات چگنی ترقی عطا فرما مالک اللہ سارے بھرا دے مال رزق دے وچ اضافہ فرما بخت اقبال عطا فرما مالک اللہ پتران بھراوانا لباد و شاد فرما ہر دکھ تکلیف مصیبت تو محفوظ فرما عزت سیدہ دی عظمت دا صدقہ مالک جتنی امامہ بہنی سینی ٹورین پردے محفوظ فرما ہر شریف دی عزت محفوظ فرما مالک جت کوئی بیمار حیثیت عطا فرما صحیح مالک اللہ واسطے بیمار کربلا دے خون واسطے مظلوم حسین دے سفیر دی عظمت دا بزرگان دا بیٹا بیمار مالک سیت عطا فرما سارے آمین آکی کرو مالک جت کوئی مومن بیمار سیت عطا فرما میری چھوٹی بہن بیمار مالک سیت کامل عاجلہ عطا فرما مالک اللہ بے رزقوں کو رزق عطا فرما بے اولادوں کو اولاد نرینہ عطا فرما مالک اللہ جوانہ دیاں زندگیاں دراز فرما بزرگاں دا سایہ قائم و دائم فرما مالک اللہ چودہ دی عزت دا واسطہ جتنے بادشاہ حسین دے ذاکرین پڑھ گئے مالک اللہ انہوں نے پڑھیا میں حقیر دی نوکری اپنی پاک بارگاہ قبول و منظور فرما مالک اللہ ساری اس عبادت کو عبادت شمار فرمائے شغل شمار نہ فرمائے مالک اللہ ساؤوے میں جڑے بادشاہ حسین دے ذکر گزرے مالک اللہ پہلی آخری دعائیں یوسف سیدہ دے جلدی ظہور فرما اللہ باویں میری مرشد آدی دا ویس پوے مالک اللہ مدینے دے لوگ دیکھیں جو اکبر دا پاک بابا وسطہ پائے ساڑیاں بھی اکھاں دیکھیں جو بادشاہ حسین ہون وسطہ پائے بادشاہ دی زیارت دے قابل بنا مالک اللہ ہوئے بنا جی میں چودہ چاندن مالک اللہ بادشاہ حسین دا صحیح مانے ماتمی بنا علی مولا دا صحیح شیعہ بنا مالک اللہ یہ دعا جلدی قبول فرما بارویں ہادی دا جلدی ظہور ہوئے اللہم صلی اللہ محمد و آل محمد وعجل فرجہم یا قائم آل محمد